عبداللہ ابن عمر نال ملاقات ہو گئی۔ امام حسن واپس آ گئے تے پوچھیا عبداللہ ابن عمر کو کہ کدے گیا؟ عبداللہ عمر عرض کر دیں کہ ابا حضور نو ملن گیا، انہاں کول ملاقات دا ٹائم بھی کوئی نہیں، وقت بھی کوئی نہیں، میں تو واپس اینے آ گیا۔ حضرت حسن پاک اتھوں ہی واپس ہو گئے کہ جدو بیٹے واسطے ٹائم کوئی نہیں، میرے واسطے ٹائم کتھوں ہونا؟ واپس آ گئے۔ جدو واپس آئے نا تو دوسرے دن یا تیسرے دن حضرت عمر دی ملاقات ہو گئی حسن پاک نال، امام حسن نال۔ آپ نے فرمایا بیٹا پیغام بھیجیا ہے کہ میرے نال ملاقات کرو تو تسی آئے نہیں۔ حسن فرماندے ہیں کہ امیر المومنین میں آ رہا آستے راہ دے وچ تواڈے پتر نال ملاقات ہو گئی ہے تے انہاں کہ ابا حضور کو ٹائم ہی کوئی نہیں۔ میں سوچیا جدو بیٹے واسطے ٹائم کوئی نہیں، میرے واسطے ٹائم کتھا ہونا؟ میں اس کو واپس آ گیا۔ ہن مڑ جواب سن امیر المومنین حضرت عمر دا۔ آپ فرماندے ہیں بیٹا حسن تو قدر دا اپنے آپ نو، تو قدر دا اپنے آپ نو میرے بیٹا عبداللہ دی سطح تے رکھ کے سوچنا شروع کیتا ہے اے ساڈے سر دے اوتے وال اگڑنا اے لیاوی اہل بیت اطہار دا صدقہ ہے۔ اتنا پیار کرنے والا بندہ، اتنا اہل بیت نال محبت کرنے والا بندہ، او دے بارے تصور کیتا جا سکدا جیڑا نبی دی چادر دی اتنی حفاظت کرے، حضور دے نواسے نال اتنا محبت تے پیار کرے، او دے بارے تصور کیتا جا سکدا ہے؟ استغفر اللہ، اللہ تعالیٰ معاف کرے۔ دوسرا تسی سنتے رہندے ہو، جاندے ہو کہ امام حسین دا تذکرہ کیتا جاندا ہے، ساڈے دلاں دی جان امام حسین، لیکن کدی سوچیا کہ کربلا دے وچ مولا مرتضی شیر خدا دے پتر شہید کتنے ہوئے؟ ہن تسی کدی جا کے سنے ہوئے یا تانوں کدی ایہو جی سنائی ہوئے تو پتہ لگے نا۔ مولا مرتضی شیر خدا تے 9 پتر کربلا دے وچ شہید ہوئے۔ کتنے؟ 9 پتر۔ ایک تو امام حسین دا ذکر، حسین دا ذکر کیتا جاندا ہے، دوسرا ماڑا موٹا حضرت عباس دا ذکر کیتا جاندا ہے، دوے 7 پتراں دا کسے نوں نام دے کوئی سنیا نے کہ کربلا دے وچ ہور بھی کوئی شہید ہویا ہے؟ 9 بیٹے مولا مرتضی شیر خدا دے کربلا دے وچ امام حسین نال مل کے شہید ہوئے۔ پہلا پتر سمجھ تو آ رہی ہے نا؟ بے شک بے شک بے شک۔ اور رب تو جیڑا نا اللہ نے کوئی منظور ایسا ہے کہ 2 دے پہلے میرا گلا خراب ہو گیا۔ اب میں ہن جوش خطابہ تانوں اج نہیں وکھا سکدا تے اون گلاں جڑیاں نا انشاءاللہ اگر توجہ نال سن سو تے کاشا لائے کے جا سو۔ ہن یاد رکھنا مولا مرتضی شیر خدا دے کتنے پتر شہید ہوئے؟ ہاتھ چاہ کے کتنے؟ 9۔ پہلا پتر مولا مرتضی شیر خدا دا جڑا شہید ہویا ہے محمد الاوسط، محمد الاوسط اے شہید ہویا ہے۔ اے محمد الاوسط دا میں تعارف کرائی نہ جاواں ہیں، اے کہیں دے وچوں پیدا ہویا ہے تے کون ہویا ہے؟ اے محمد الاوسط حضرت امامہ دا پتر ہویا ہے۔ حضرت امامہ، اے حضرت امامہ کون ہے؟ ذرا پیچھے چل دے جاؤ نا۔ اے حضرت امامہ کون ہے؟ اے خاتون جنت دی نواسی ہے، فاطمہ الزہرا دی نواسی ہے تے بیٹی کہندی ہے حضرت زینب دی، بیٹی کہندی ہے حضرت زینب دی تے باپ دا نام کی ہے ابو العاص۔ نواسی فاطمہ الزہرا دی بڑے ہی نواسی بانجی، او بانجی بتائیے نواسی، نواسی بانجی ماسی لگ دیئے فاطمہ الزہرا، چلو آئین تے سمجھائیں دیا ماسی لگ دیئے حضرت امامہ دی، امامہ دے باپ دا نام کیے ابو العاص، ابو العاص۔ ہون اگر امامہ دا ذکر کیتا جاوے تا فاطمہ الزہرا دیا 4 بہناں بھی مرنیاں پوسے، ایک فاطمہ الزہرا، ایک حضرت زینب، ایک ام کلثوم، ایک رقیہ، اے مرنیاں پوسے کہ کوئی نہ مرنیاں پوسے؟ یہ ہر ویلے آکھیا جاوے ہکا ہے۔ اس تو محمد الاوسط دا نام نہیں لیا
شجرہ نسب سنایا جاسی یاد ہے کہ کوئی نہ ایک کہیں دے بیٹے حضرت امامہ دے دے بارے فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا وصیت کی آئی اے علی یہ تو میرا وصال ہو جاوے تو میری بڑے حضرت امامہ نہ نکاح کرنا جتنا اس میرے بالا دا خیال رکھنا ہے کسی اور نہیں رکھنا ایک بیٹا مولا مرتضی شیر خدا دا محمد الاوسط اے بھی کربلا دے وچ شہید ہویا دو پتر ابو بکر بن علی کون ابو بکر بن علی اور میں بار بار اس پاسے نہیں جانا آپ پہ بھی خیال کرتے رہو کہ ان ہستیاں دا نام کیوں نہیں لیا جانا ان ہستیاں دا نام لیا جاوے تو مور ابو بکر دا نام آمنا ہے کہ کوئی نہیں آمنا اچھا اپنے دل تے ہاتھ رکھ کے دسو کدی دشمنہ دے نام تے بھی نام رکھے گئے ہوئے بندے دا دشمن کہ او دے نام تے نام رکھیا جاندہ نہیں نہ رکھا جاندہ ہمیشہ یاراں تے سجنہ دے نام رکھے جاندے پتہ لگا علی دا ابو بکر بھی یار ہے عمر بھی یار ہے تائی تو اپنے پتران دے نام ابو بکر بھی رکھ دے پہے عمر بھی رکھ دے پہے پہلے پتر دا نام محمد الاوسط بن علی دوے پتر دا نام ابو بکر بن علی تریے پتر دا نام عمر بن علی چوتھے پتر دا نام جعفر بن علی پنجویں پتر دا نام عثمان بن علی عبداللہ بن علی عبیداللہ بن علی حضرت عباس بن علی تے حسین بن علی اے نامے دے نامے کربلا دے وچ شہید ہو گئے انہاں ظلم کیتا شہید کر کے تے آج ظلم پہ ہوندہ نا لائے کے آج ان ہستیاں دا نام کیوں نہیں لیا جاندہ کیوں کہ ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی مدد دی گال ہے کہ امام حسین دے پتران دا نام ہی ابو بکر بن علی عمر بن علی امام حسن دے پتر دا نام ابو بکر بن علی